اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ 5واں سپارہ اور 16واں رکوع۔ ویستفتونک، اور پچھدے نیں فتویٰ تہاڈے کولوں، فی النساء، عورتاں دے بارے چ۔ یعنی اللہ تعالیٰ نبی پاک نوں فرماندے کہ تہاڈے کولوں عورتاں دے بارے چ حکم پچھدے نیں، یعنی فتویٰ پچھدے نیں۔ قل اللہ، تسی فرما دیو انہاں نوں کہ اللہ تعالیٰ، یفتیکم، تہانوں فتویٰ دیندا ہے، فیہن، انہاں دے بارے چ۔ وما یتلیٰ علیکم، جیہڑیاں وی آیتاں پڑھیاں جاندیاں تہاڈے تے، فی الکتاب، اس کتاب وچ، یعنی جیہڑیاں وی کتاب وچ انہاں دے بارے چ آیتاں پچھے اسی پڑھ چکے ہاں، جیہڑیاں پڑھیاں جاندیاں، اوہ سارے حکم انہاں وچ شامل ہن، اوہ انہاں عورتاں واسطے وی۔ فی یتامیٰ النساء، ان یتیم عورتاں دے بچیاں دے بارے چ، اللاتی، جنہاں نوں، لا تؤتونہن، تسی نہیں او دیندے، ما کتب لہن، جو حق انہاں دا مقرر ہے، یعنی جو انہاں دے حقوق ہن، تسی انہاں دے پورے نہیں او کردے۔ وترغبون، اور خواہش کردے ہو، ان تنکحوہن، کہ انہاں نال نکاح کر لو۔ والمستضعفین من الولدان، جیہڑے بچے کمزور ہن، انہاں دے متعلق۔ یعنی اللہ تعالیٰ فرماندے انہاں عورتاں دے بارے چ جیہڑیاں یتیم ہن اور جنہاں سر تے کوئی سربراہ نہیں ہے، انہاں دے بارے چ تہاڈا دل ہوندا ہے کہ اسی جیہڑا انہاں نال نکاح کر کے تے جیہڑا انہاں دا مال ہے ہڑپ کر لئیے، اور جیہڑے کمزور بچے نیں انہاں دے بارے چ وی تہاڈا ایہی ہوندا ہے۔ تے اللہ تعالیٰ فرماندے نیں انہاں دے متعلق جیہڑے اللہ تعالیٰ نے احکام پچھے بیان کیتے نیں، تے اوہی احکام جیہڑے نیں انہاں تے تسی عمل کرنا ہے۔ وان تقوموا، تے اوہ ہن کہ تسی قائم رہو، للیتامیٰ، یتیماں دے بارے چ، بالقسط، انصاف تے۔ ویسے تے ساریاں واسطے ایہی ہے کہ انصاف تے قائم رہو، لیکن بالخصوص یتیماں دے بارے چ، کیونکہ یتیماں دا ہور سربراہ کوئی نہیں، انہاں دا کوئی ہور پچھنے والا کوئی نہیں، تے اس وجہ نال اللہ تعالیٰ نے اس بارے زیادہ سختی نال جیہڑا ہے حکم دتا ہے۔ حضرت عائشہ صدیقہ فرماندے، زمانہ جاہلیت وچ اگر کوئی بچی یتیم رہ جاندی ہے نا، خوبصورت وی، مالدار وی ہوندی، تے ولی خود ہی نکاح کر لیندا ہے اور اوہدے حقوق ادا نہیں کردا ہے۔ صاحب مال تے ہوندی ہے، لیکن صورت اوہدی بری جیہی ہوندی ہے، اوہدی شادی نہیں ہے کر، تاکہ نہ کوئی حقوق جیہڑے اوہدے نوں دا کوئی مطالبہ کرنے والا ہی نہ ہووے۔ اور اگر نہ خوبصورت ہوندی ہے، نہ مالدار ہوندی ہے، تے فیر جنوں چاہندے اوہدے پلے بنھ چھوڑدے، مہر خود جیہڑا اوہ وصول کر لیندے۔ انہاں ساریاں چیزاں دی جیہڑی ہے نا اللہ تعالیٰ نے ممانعت کر دتی، منع کر دتی۔ تفعلوا، جو وی کرو گے تسی، من خیر، بھلائی، فان اللہ، بے شک اللہ تعالیٰ، کان بہ علیما، اینوں جاننے والا ہے۔ یعنی ایہہ نہ سوچو کہ اللہ تعالیٰ نوں پتہ نہیں، اللہ چھوٹی توں چھوٹی جیہڑی بھلائی کرو گے، انہاں دی خیر خواہی کرو گے، اللہ جاندا ہے، اور اگر برا کرو گے، اوہ وی اللہ جاندا ہے۔ وان امرأۃ، اگر کوئی عورت، خافت، خوف کرے، اوہنوں خوف ہووے، ڈر ہووے، من بعلہا، اپنے خاوند توں، نشوزا، زیادتی دا، او اعراضا، یا روگردانی دا، فلا جناح، تے کوئی حرج نہیں، علیہما، انہاں دوواں تے، ان یصلحا، کہ صلح کر لین، بینہما صلحا، آپس وچ دوئے صلح کر لین۔ یعنی اگر اس عورت نوں ایہہ ڈر ہے کہ اوہدا خاوند جیہڑا نا، اوہ دوسری شادی کر لے گا، تے فیر اللہ تعالیٰ فرماندے کہ بہتر ایہہ ہے کہ تسی آپس وچ صلاح مشورے نال ایہہ کم کر لو، صلح کر لو، اجازت دے دیو، اوہ کر لے۔ والصلح خیر، صلح ہی دوواں واسطے بہتر۔ واحضرت، اور موجود رکھیا گیا، الانفس، نفساں وچ، الشح، یعنی شح ہوندا بخل، کنجوسی۔ یعنی بخل دا مطلب ایہہ ہوندا کہ انسان اپنی ذات توں باہر نہیں سوچدا نا، اپنی انا نوں قربان نہیں کردا، یعنی اپنی خواہش نوں قربان کرنے واسطے تیار نہیں۔ تے اللہ فرماندے، ایہہ ہر انسان جیہڑا نا، اوہدے دل وچ کجھ نہ کجھ ایہہ رکھیا گیا ہے۔ تے جیہڑا ایہدے تے قابو پا لیندا نا، اوہی اصل وچ صحیح انسان ہوندا ہے۔ اسے طرح کوئی وی عورت جیہڑا اوہ دوسری شادی دی اجازت دینے واسطے تیار نہیں ہوندی، لیکن اگر تسی شادی اجازت دے دیو تاں بہتر ہے۔ وان تحسنوا، اگر تسی احسان کرو، وتتقوا، اور متقی بنو، فان اللہ، بے شک اللہ تعالیٰ، کان بما تعملون خبیرا، جو کجھ وی تسی کردے ہو اوہدے نال باخبر ہے۔ یعنی اچھی طرح اللہ نوں پتہ ہے کہ جیہڑا تسی اللہ دی رضا واسطے کیہڑا کم کیتا، اپنی کتنی قربانی دتی، اپنے نفس نوں کساں ماریا، اپنا حق کساں قربان کیتا ہے۔ اللہ جاندا ہے، اللہ باخبر ہے، اللہ تہانوں اوہدا اجر دین گے۔ ولن تستطیعوا، اور ہرگز وی تسی طاقت نہیں ہو رکھدے، تسی استطاعت نہیں ہو رکھدے، ان تعدلوا، کہ تسی پورا پورا انصاف کرو، بین النساء، عورتاں دے درمیان، ولو حرصتم، اگرچہ تسی بڑے ہی خواہش مند ہو، یعنی تہاڈی بڑی کوشش ہے کہ تسی انصاف نال چلو، لیکن تسی پورا پورا انصاف نہیں ہو کر سکدے۔ فلا تمیلوا، تے نہ جھک جایا کرو، کل المیل، کی بیوی دی طرف نہ جھک جایا کرو، فتذروہا، اور دوسری نوں چھوڑ دیو، کالمعلقۃ، درمیان وچ جس طرح اوہ لٹک رہی ہے۔ یعنی اللہ فرماندے نیں کہ جیہڑی دل دی جیہڑی گل ہے، اوہ تاں فیر اللہ تعالیٰ دی ذات جیہڑی معاف کرنے والی ہے، لیکن بظاہر، ظاہری طور تے تسی انہاں نال انصاف دا جیہڑا اوہ رویہ رکھو اور اک دی طرف نہ جھک جاؤ۔ کہ اس طرح کہ ساڈے معاشرے وچ اج کل ایہہ ہی ہے، اول تے دوسری شادی دی کسے نوں اجازت لبھدی نہیں، تے جیہڑا کوئی کر لیندا ہے تے اوہدا، کیونکہ اسے وجہ نال نا اک ہی طرف ہو جاندے نیں، انصاف تاں رہندا ہی کوئی نہیں۔ وَإِن تُصْلِحُوا، اگر تسی درست کر لو اپنا رویہ، وَتَتَّقُوا، اور پرہیزگار بن جاؤ، فَإِنَّ اللَّهَ، تے بے شک اللہ تعالیٰ، كَانَ غَفُورًا رَحِيمًا، بہت غفور رحیم ہے، بخشنے والا ہے۔ إِن يَتَفَرَّقَا، اور اگر دونوں میاں بیوی وچ جدائی ہو جاندی ہے، يُغْنِ اللَّهُ، تے اللہ غنی کر دے گا، كُلًّا من، دوواں نوں اپنی اپنی جگہ، من سعته، اپنی وسیع بخشش نال۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں، پہلے تے ایہہ ہے کہ اگر تہاڈی لڑائی جھگڑا یا اس طرح دی کوئی گل ہے تے صلح نال اپنا حساب کتاب کر لو۔ صلح دی کوئی راہ نہیں نکلدی تے فیر اگر تہاڈی جدائی ہو جاندی ہے، طلاق ہو جاندی ہے، فیر اللہ فرماندے اس چیز نوں لے کے بہہ نہ جاؤ۔ اس طرح کرنے کہ چاہے اکو ہی بندہ ہے دنیا تے، ہور ہے ہی کوئی نہیں۔ تہانوں ہو سکدا ہے اس نال اچھا جیہڑا ساتھی لبھ جائے۔ اللہ تے یقین اور توکل رکھو۔ وَكَانَ اللَّهُ، اور بے شک اللہ تعالیٰ، وَاسِعًا، وسیع بخشش والا ہے، حَكِيمًا، اور حکمت والا ہے۔ وَلِلَّهِ، اور اللہ ہی ہے، مَا فِي السَّمَاوَاتِ وَمَا فِي الْأَرْضِ، اللہ ہی دا ہے جو کجھ وی آسماناں وچ اور زمین وچ ہے۔ وَلَقَدْ، اور بے شک اسی، وَصَّيْنَا، حکم دتا ہے، الَّذِينَ، انہاں نوں، أُوتُوا الْكِتَابَ، جنہاں نوں کتاب دتی گئی۔ اللہ فرماندے، بے شک اسی انہاں نوں حکم دتا سی جنہاں لوکاں نوں کتاب دتی گئی، مِن قَبْلِكُمْ، تہاڈے توں پہلے، یعنی اہل کتاب، وَإِيَّاكُمْ، کہ صرف تسی، أَنِ اتَّقُوا اللَّهَ، اللہ تعالیٰ توں ڈرو۔ انہاں نوں کی حکم دتا گیا ہے کہ صرف اللہ توں ڈرو۔ وَإِن، اور اگر، تَكْفُرُوا، کفر کرو، فَإِنَّ لِلَّهِ مَا فِي السَّمَاوَاتِ وَمَا فِي الْأَرْضِ۔ یعنی اگر تسی کفر کردے ہو، اللہ دا انکار کردے ہو، تو فیر جو کجھ وی ہے، بے شک اللہ، زمین آسمان وچ جو کجھ وی ہے، اوہدا مالک اور بادشاہ تے اللہ ہی ہے، اوہدا ہی ہے سارا کجھ۔ تے اللہ تعالیٰ نوں تہاڈی کوئی ضرورت نہیں ہے، تہانوں آپ ہی خود ہی ضرورت ہے اللہ تعالیٰ دی۔ اسی ہر وقت اللہ دے محتاج ہاں، اللہ ساڈا محتاج نہیں۔ وَكَانَ اللَّهُ غَنِيًّا حَمِيدًا، اللہ تعالیٰ دی ذات بے نیاز وی ہے اور ہر تعریف دی مستحق وی ہے۔ لِلَّهِ، اور اللہ ہی دا ہے، مَا فِي السَّمَاوَاتِ وَمَا فِي الْأَرْضِ، جو کجھ وی آسماناں وچ اور زمین وچ ہے۔ یعنی اللہ تعالیٰ تن چار دفعہ اس نوں بار بار دہراندے نیں پئے وی تسی کسے خوش فہمی وچ نہ رہو کہ تہاڈی اللہ نوں ضرورت ہے، یا بار بار اللہ اگر تہانوں جیہڑا اوہ سدھے راستے دی ہدایت دیندے تے پتہ نہیں، اللہ تعالیٰ نوں تہاڈی کوئی ضرورت نہیں۔ اگر سدھے راستے تے آوو گے تے اپنا فائدہ جے، اگر نہیں آون لگے تے اپنا نقصان ہے۔ وَكَفَىٰ، اور کافی ہے، بِاللَّهِ، اللہ تعالیٰ، وَكِيلًا، کارساز۔ فیر اللہ فرماندے، إِن يَشَأْ يُذْهِبْكُمْ، اگر اوہ چاہے تے تہانوں لے جائے، یعنی تہانوں ختم کر دے۔ أَيُّهَا النَّاسُ، اے لوکو، وَيَأْتِ، اور لے آوے، بِآخَرِينَ، دوسریاں نوں۔ ایہہ ساریاں واسطے ہے نا غور و فکر کرنے والی۔ کجھ لوک اگر تھوڑا بہت دین دا کم کرنا شروع کر لیندے نیں یا اللہ انہاں دی ڈیوٹی لا دیندے، تے اوہ سمجھدے نیں شاید نہ رہے تے فیر تے دین دا کم ہونا ہی نہیں، یا ساڈی ہی وجہ نال ایہہ دنیا چلدی ہے بھئی، اسی سارا نظام چلانے آں۔ اللہ تعالیٰ فرماندے کہ اللہ تعالیٰ نوں تہاڈی ضرورت نہیں، ایہہ تہاڈے تے اللہ تعالیٰ دی جیہڑی کرم نوازی ہے، اللہ دا فضل اور کرم ہے کہ اللہ تعالیٰ نے تہانوں ایہہ سعادت دتی، دین نال جوڑے۔ ہر چیز اللہ تعالیٰ دی ہے۔ وَكَانَ اللَّهُ عَلَىٰ ذَٰلِكَ قَدِيرًا۔ اللہ فرماندے نیں اس گل تے اللہ پوری قدرت رکھدے نیں، طاقت رکھدے نیں، اوہدے واسطے کوئی مشکل نہیں ہے۔ مَنْ كَانَ يُرِيدُ ثَوَابَ الدُّنْيَا، اللہ فرماندے جیہڑا بندہ چاہندا ہے نا دنیا دا ثواب، دنیا دا جیہڑا اجر، اللہ، اوہدی کم نظری ہے۔ فَعِندَ اللَّهِ، اللہ دے کول تے ثَوَابُ الدُّنْيَا وَالْآخِرَةِ، دوئے ثواب ہن، دنیا دا وی، آخرت دا وی۔ یعنی اللہ فرماندے نیں جیہڑے لوک صرف دنیا واسطے ہی سوچدے نیں، دنیا واسطے ہی منگدے نیں، دنیا واسطے ہی کردے نیں، کتنے اوہ کم ظرف ہن اور کم نظر ہن۔ اللہ تعالیٰ کول دنیا اور آخرت دوواں دا ثواب ہے۔ آخرت دے ثواب دی نیت کر کے جس وقت تسی گزارو، اللہ دی رضا واسطے گزارو گے تے دنیا تے تہانوں ملنی ہی ملنی ہے، آخرت ویسے ہی تہاڈی سنور جائے گی۔ ایہی دعا انسان نوں منگنی چاہیدی ہے۔ اللہ نے سانوں ایہی دعا سکھائی۔ وَكَانَ اللَّهُ سَمِيعًا بَصِيرًا، اور اللہ ہر گل نوں سننے والا ہے اور ہر چیز نوں دیکھنے والا۔ اور سانوں اس تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔ ہم فقیروں کی ثروت پہ لاکھوں سلام شمع۔